آقا فرماندے نے افشوا السلام، اے لوگو سلام نو عام کر دیو، اے سلام نو عام کر دیو۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا نے سلام دا حکم دے دیتا۔ اسی مسلمان ہاں، سانو چاہیدا کہ سلام کریے، سلام کریے۔ ایک ہم کے عام عمل نہیں جے، اے میرے پاک پیغمبر دی سنت ہے۔ صحابہ کہندے نے کہ میرے مصطفیٰ ہر بندے نو سلام کریا کر دے، چھوٹا ملدا انہوں بھی سلام کر دے، بڑا مل جاندا انہوں بھی سلام کر دے۔ یار اسی تسی سلام نہیں کر دے بلکہ گلاں عجیب عجیب کر دے آں۔ جے کوئی سلام لے بھی لینا تے ساڈے کول جواب دین دا ٹائم نہیں ہوندا، جے ایک واری جواب دے دئیے تے دوجی واری سلام ہو جائے نا تے اسی کہنے ہاں مولوی تینوں پیچھے کوئی مسلمان نہیں نظر آیا۔ ساڈی گل یہ ہوندی کہ تینوں پیچھے کوئی نظر نہیں آیا جڑا تو بار بار سانو سلام کری جانا ہے۔ نہ سونیا پاک پیغمبر دا فرمان ہے افشوا السلام، سلام نو عام کر دو۔ امام الانبیاء علیہ السلام میرے پاک پیغمبر دا شہر مدینہ میرے مصطفیٰ دا دیوانہ پروانہ ایسا بازار دے اندر جاندا ہے، سودا نہیں لے آندا، خرید و فروخت نہیں کردا، واپس آ کے غلام نو بھیج دیندا۔ ایک دن غلام کہن لگا کا اگر غصہ نہ کرو دیکھ گل پوچھ لواں۔ آندا جی پوچھو نہ گل کیے؟ آندا بازار جاندے ہو لیندے بھی نہیں کچھ، بیچ دے بھی نہیں کچھ، کرن کے جاندے ہو؟ او میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا دیوانہ کہن لگا میں جدوں دی حدیث سنیے افشوا السلام، سلام نو عام کر دیو، میں بازار دے اندر جانا وا، مینوں چھوٹا مل جائے میں سلام کردا، مینوں بڑا مل جائے میں سلام کردا، بچہ مل جائے میں سلام کردا، بوڑھا مل جائے میں سلام کردا۔ اسی تسی کی کردے ہاں؟ اسی آنے ہاں مولوی انہیں میرے ول تکیا نہیں ہے، میں انہوں سلام کیوں لے لواں؟ قاری صاحب جی او تے سانوں بلا کے نہیں راضی، اسی کے میں سلام کر لئیے۔ آ سونے تینوں پاک پیغمبر دا فرمان سنا دیاں، اگر تو چاہنا ہے نا تیرے دل دے اندر محبت پیدا ہو جائے، اگر تو چاہنا ہے تیرے بھائی دے دل دے اندر محبت پیدا ہو جائے نا، میرے مصطفیٰ دے فرمان دے مطابق تو جا کے سلام کر لے۔ رب محمد دی قسم ہے تو لڑیا بھی ہوئے گا تے اللہ تیری صلح کروا دے گا۔ اے سلام دی برکت ہے، سلام دی برکت ہے۔ اے اللہ نے آرڈر فرمایا ہے، اللہ فرماتے نے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ، وہ لوگو میرے پاک پیغمبر نال پیار کرنا چاہتے ہو، میرے نال پیار کرنا چاہتے ہو تے مصطفیٰ دی گل مننی ہوئے گی۔ او دیوانے او پروانے میرے پاک پیغمبر دے اس طرح بازار دے اندر جاندے نا، دو دیوانے جا رہے ہوں دے، راستے دے اندر کوئی چٹان آ گئی، کوئی درخت آ گیا، کوئی چیز آ گئی ہے، ایک سجی سیٹ تے ہویا، دوجا کھبی سیٹ تے ہویا، اگوں مل پے نے تے آندے نے السلام علیکم، مل کے کہندے نے السلام علیکم۔ ساڈے وچوں رواج ختم ہو گیا ہے، اسی سلام بھی نہیں کر دے، گالیاں دے کے بلانے ہاں، برا کہہ کے بلانے ہاں، غلط لفظ استعمال کر دے ہاں، عجیب و غریب ورڈ استعمال کر دے ہاں۔ نہ سونیا اپنا ملے تاں بھی سلام کریا کر، بیگانہ ملے تاں بھی سلام کریا کر۔ تو سلام کرے گا اللہ تیرے اندر پیار کر دے گا، تو سلام کرے گا تہاڈیاں محبتاں ہو جان گیاں۔ آنا سونیا پاک پیغمبر دا شہر مدینہ ہے، میری تیری ماں جی سیدہ طیبہ امی جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، میرے مصطفیٰ گھر آندے نا تے آندے ساری کہندے السلام علیکم ورحمت اللہ۔
گھر بڑھ دے اپنے گھر دے اندر آ کے سلام کر دے. اسی کر دے غصہ نہیں کرنا، اسی نہیں یہ کرتے. اسی بوئے دے اندر بڑھ دے ہاں تے لالا لالا مچا لینے ہاں. و یارو سلام نو عام کر دیو. آقا فرما دے افشو السلام و آتم الطعام. انشاءاللہ پھر کدی موقع ملے اگلے حدیث بھی سناواں گے. آقا فرما دے سلام نو عام کرو، سلام نو عام کرو. میرے مصطفیٰ دے یاراں نے بھی عمل کیتا، پاک پیغمبر دے وفاداراں نے بھی عمل کیتا، سانو بھی عمل کرنا چاہیے انشاءاللہ. اللہ ذوالجلال دی قسم ہے میں پاک پیغمبر دا فرمان سنا رہا ہوں صلی اللہ رسول تے بیٹھ کے. آقا فرما دے سلام دی برکت دے نال اللہ تیرے دل دے وچوں نفرتاں ختم کر دے گا، دورتاں ختم کر دے گا، غصے گلے ختم کر دے گا. اللہ کو دعا کر لو جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی بھی توفیق عطا فرما دے. اللہ پاک سانو سنت تے چلن دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا سبحان ربک.